بندے دی شخصیت کپڑیاں توں نہیں ظاہر ہوندی۔ الناس باللباس، بندے نوں کپڑے پہنے چاہیدے، چنگے پہنے چاہیدے، شرع شریف دے مطابق پہنے چاہیدے، لیکن پتر، کپڑیاں نال بندہ نہیں بندا۔ بندہ کپڑے پائے تے کپڑیاں نوں شان ملدی ہے۔ گل نوں سمجھو نا، بندہ کپڑے پا لے تے کپڑیاں نوں شان دیندا ہے۔ کپڑے بندیاں نوں شان نہیں دیندے۔ جی، سمجھ لینا ذرا، اور ایہدے اتے غور کر لینا۔ حضرت یوسف علیہ السلام دی قمیض وچ برکت قمیض دی وجہ توں نہیں، حضرت یوسف دی وجہ توں۔ جو اکھاں پئی دیندی ہے تے ایہدی وجہ اس دا کپڑا نہیں، اس دی وجہ اوہدا قیمتی دھاگا نہیں، ایہدی وجہ اوہدا اللہ دے نبی دے نال لگ جانا ہے۔ قمیض حضرت یوسف نوں شان نہیں دتی، حضرت یوسف قمیض نوں شان دتی ہے۔ بات سمجھ چ آ گئی ہووے تے ہن اگے چلیے۔ مسئلہ، ٹاٹ بھاویں پا لے ابوبکر۔ اے جی، شاہ ہوراں کالے رنگ دی جرسی پائی ہے، لے بھئی اسی وی پائیے۔ آ ٹوپی پائی نے، اسی وی پائیے۔ ٹھیک ہو گیا؟ سویٹر پایا نے، اسی وی پائیے۔ بندے بندیاں نوں ویکھ کے پیندے رہندے۔ واہ ابوبکر، تیرے کپڑیاں توں صدقے جاواں، جے توں پائیں ٹاٹ تے فرشتے عرشاں توں تھلے اتردے نے، فرشتے آسماناں توں تھلے اتردے نے تے کپڑے انہاں وی اوہی پائے ہوندے نے جیہڑے صدیق اکبر پائے ہوئے۔ فیر ٹرینڈ دی سمجھ تے آئی نا، بھئی ٹرینڈ چلیا۔ آہندے نا ٹرینڈ چلیا جی، فیشن چلیا۔ میں کہیا اے ہی ٹرینڈ۔ ابوبکر پان ٹاٹ تے فرشاں توں لے کے آسماناں تئیں ٹرینڈ چل گیا۔ جبریل امین آئے، سید الملائکہ آئے، تے انہاں وی ٹاٹ پایا۔ اج مڑ ابوبکر جو پایا، اج اسی وی ایہی پائی۔ او وڈیاں بندیاں دی بندے ریس کردے نے۔ جانے من، وڈیاں بندیاں دی بندے، تے ابوبکر وڈا ہے، او ٹاٹ وی پا لے تے ٹرینڈ بن جاندا ہے۔ پاؤ بھائی، ہن ابوبکر پایا۔ جبریل ٹاٹ تے پا لیا ہے۔ لیکن عرض کردے نے، سوہنیا، اللہ فرماندا ہے، ابوبکر توں پچھو، اللہ نال راضی ہے؟ ایہہ ہضم نہیں ہوندی بات بندیاں نوں گل، بھائی، انج گل ہے؟ میں کہیا انج گل ہے۔ اللہ فرماندا ہے، ابوبکر توں پچھو، اللہ نال راضی؟ تے ابوبکر دیاں اکھاں چوں سرکار دا فرمان سنیا تے اتھرو آ گئے۔ ایڈا وڈا رتبہ کائنات وچ کیندا ہونا ہے جیہدے توں رب پچھے؟ ہیں؟ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اے سجن، جنہاں توں رب پچھدا ای، مہربانیاں کر، جے رب راضی کرنا ای تے نبی دیاں یاراں نال راضی رہو۔ ایویں رولیاں چ نہ پؤ بھائیا، کیوں خرابی کرنا اے؟